تے ماں تے ایسی ہستی کوئی روندا ہوئے نکرے چ بیٹھ کے تے لوگ کہندے نے انج روندا جی ماں مر گئی ہے کیونکہ روندے او نے جنہ دی ماں مر جائے جنہ دی ماں زندہ ہوئے وہ پتران نو رون دیندی نہیں میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن ویکھو عید والے دن جدو سارا علاقہ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندہ ہوئے گا نا ادو ویکھو جنہ دی امی یا ابو دنیا تو ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا وہ سدھے قبرستان جاندے لوگ عید مناندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نو پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا انہاں نو عیداں بھی عیداں نہیں لگدیاں خوشیاں آ جانتے پھر بھی یاد ماں پہ ہوندے دکھ آ جانتے یاد پھر بھی ماں پہ ہوندے اور رات نو سرانے جو سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر انہا ورگا کوئی ہووے تے انہا ورگا پیار کرے نا امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھ کے جدو رخ انور حضور نے صحابہ وال کیتا نا تے انج اکھاں چو اتھرو جو میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرتے انج میرے آقا دے آنسو گر رہے صحابہ نے عرض کی تھی کملی والیا اساں تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو کون ویکھے سونے کنے دکھ دیتا سانو دسو اسی پتر توڑیا ظلفاں تو بار دئیے کیوں روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں کوئی تکلیف نہیں میں نے کسے کچھ نہیں آکھیا عرض کی تھی سونا پھر روندے کیوں ہو فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی ہے میری ماں یاد آ رہی ہے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونے کی دل کر دے فرمایا جب میرا جی کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ پڑھ لواں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ فرمایا میرا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میرے نبی دی تمنا ویکھو فرمایا میرا دل کر دے میری اماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں جب ماما بلاندیاں ہی رہ جاندیاں پتر بول دے نہیں ماما آکے کہندیا آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نے بلاندا نہیں اور جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں پر جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرما کدے میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میں اکثر گل سنانا میرے کو لے کے دن بڑے رہے جے کہ بابا جی بیٹھے شاہ جی میری زندگی دے اندر میری عادت ہے میں ہر بندے کو پوچھنا بھائی تیری زندگی کی میں گزری تیری کی میں کوئی تجربہ زندگی دا نواں مل جائے میں بابا جی نے پوچھا میں کہا بابا جی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے اللہ دے برکرم ہو گئے تے کوٹھیاں بھی رب نے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں رب دا بڑا فضل ہے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ ساری یہ پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے میں دیکھیا تے بابا جی اکھے چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظریے ہوندے ماں نظر نہیں ہوندی ماں نظر نہیں ہوندی دل کردا کدے ماں ہوئے پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتا رہ جاندیاں نے کاش کدے ہون تے میں خدمت کر لواں عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی ایک دن
نبی کریم عمرہ کرن واسطے مدینے تو مکے والے جا رہے اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی صحابہ نے فرمایا تسی اگے جاؤ میں کہ عائشہ پیچھے پیچھے ہونے آؤ میرے آقا فرما دینے عائشہ اے اونٹنی دنوں کے اہل پکڑ لیں او کھجور دی شامیں بہ جاؤ عائشہ میرے پیچھے نہ آویں اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی نبی کریم پہاڑی دی چوٹی تے جا رہے چوٹی تے جا کے نبی پاک نے اپنے گھٹنے زمین لگا لے نال کملی والے روئے فرما دیا میں نبی نوئی امت دے غامے جے ساری ساری رات روندے آوے کھیا جنہ کملی والے اس دیاڑے روئے میں نبی نے جے روندہ کدے نہیں بے کھیا فرما دیا نے میرے آقا دا رونا بے کے میری چیخوں نکل گئی دل کردہ دوڑ کے جاواں پوچھا میں کملی والے جے کیوں پیا رونا ہے نبی کریم نے گھٹنے زمین لگا لے فرمایا اماں اٹھ تیرا پتر محمد آیا آئی اٹھے اماں اپنے پتر سینے نہ لگا لائے اماں میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں سینے نہ لگا لائے اماں عائشہ فرما دیا تھوڑی دیر گزر گئی نبی کریم مسکران دے واپس آ رہے اماں عائشہ نے عرض کی تھی وہ کملی والے آؤ کدے اونجر رونا ہے کدے انجر حسنا ہے میرے آقا نے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھاؤں میری اماں میں سینے نہ لگا لے فرمایا آج میں ماں دی قبر تے گیا ساؤں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نہ مل لواں مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نہ ملنے آیا فرمایا عائشہ جی اللہ نے میری اج دعا قبول کر لئی میری اماں زندہ ہو گئی اج میں اپنی ماں نہ مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا فرمایا عائشہ جی میں اپنی ماں نہ مل کے آیا تے میں اپنی ماں نہ گلہ بھی کر کے آیا تے کلمہ بھی پڑھا کے آیا ساری زندگی رسول کریم نے ماں تو بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نے اپنی ماں یاد آ جا دی ساری زندگی حضور ماں نے یاد کر کے روئی یاد جو ماں حلیمہ میرے نبی نے ملو نہیں کہ رسول کریم علیہ السلام نے قدمت تھلے کملی بچھائی بڑی دیر گلوں لیا رہی ہیں نبی پیا پاک دوزانو ہو کے مائی دے سامنے بیٹھے صحابہ فرماتے نے اسی سوچی پہ گئے کہ رسول کریم علیہ السلام ایک عام جی مائی نال اینا پیار پہ کر دیں صحابہ کے اندرے سچا نو ٹوٹ دا ویکھیا سورج مڑ دا ویکھیا درخت ٹوٹ دے ویکھے پتھرہ نو کلمہ پڑھ دا ویکھیا پر اسا نبی دا بچپن نہیں سی ویکھیا پر نبی کریم دا بچپن مائی نے چھیڑ لے صحابہ بڑی توجہ نہ مائی دیا گلہ سن دے رہے مائی نو جدو پیار آوے نبی دا متھا ہی چملوے صحابہ فرمان دے خیال آیا جدے جوڑے نو عرش ترس دے مائی دا متھا ہی چمی جان دی ہے آخر مائی اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی سونے میں چل نہیں ہے نبی کریم نے مائی نو بکریاں دیتی ہیں درم تے دینار دیتے مائی ٹورن لگی تے حضور بازوان دا سہارا دے کے مائی دے نال ٹور دے گئے اگے جا کے مائی دور کہنے لگی سونے ہن میں چل نہیں ہے میرے نبی مائی دے گلے چباواں پاکے سے درد نہ روئے کہ مائی دی یہ چیخہ نکل گئی تے رو کے نبی کریم فرما دے نے اماں جی ذرا جلدی آیا کرو تسی آ جاندے ہو تے میری ماں والی حسرت مک جاندی ہے میرا بھی دل کردہ میں کسی نے ماں یا کھاں تو میں نے پتر کہہ کے سینے لا لے اماں جی جلدی آیا کرو مائی متھا چوم کے ٹور پئی تے نبی پاک جب تک مائی نظر ہوندی رہی مائی دی کانڈ ویکھ دے رہے جب مائی دور چلی گئی تے میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے درد نہ روئے صحابہ نے عرض کی تھی سونا مائی کون سی فرمایا سو مائی دیاں بڑیاں شانہ نے اکھیا سونے شانہ تے آئی بڑیاں نے جدے جوڑے انو کائنات ترس دیئے مائی او دا متھا چوم دی رہی ہے اکھیا سونے مائی ہے کون ہے فرمایا صحابہ او عظمت والی مائی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سے مائی دیاں بکریاں چار دارے میں سے مائی دیاں بکریاں چار دارے میری مائی حلیمہ آئی ہوئی سی سچی دسو اجے پالن والی آئی ہے تے جے جنم دین والی آ جائے میرا نبی کس حد تے جا کے ماں دا ادب تے احترام کردا میرے ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لیا کر تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو میں ممبر رسول تے بے کے دعویٰ کرنا
اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. میرے ایک بڑے بچپن دے دوست نے میرے ڈاکٹر صاحب ڈاکٹر مقدر صاحب مینوں مدینہ شریف ملے شاہ جی تے کہنے لگے اسی صاحب تانوں یاد ہے کہ میں اپنی ابو تے ابی مما دی بڑی خدمت کیتی تو انہاں نال بڑا پیار کردا رہا. میں کہا جی ڈاکٹر صاحب نوں یاد ہے میں بچپن تو ویکھدا ہاں. کہنے لگے اسی صاحب جدوں بھی زندگی چ کدے کوئی مشکل پیندی سی تے امی تے ابو نوں کہندا سا میرے لیے دعا کرو. ہن جدوں دنیا تو ٹر گئے نے نا روز قبر تے جانا پر جدوں کوئی مصیبت ہوندی ہے تے میں دونوں دی قبر دے درمیان چ جا کے لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو. کہنے لگا اسی صاحب رب کعبہ دی قسم ہے اجے بھی میں ایک گل کر کے گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے. وہ اج بھی میرے اتنے اینی رحمت کر دے ماں پہ دنیا چ حیات ہوا تے اولاد لی پھر بھی رحمت. نبی کریم علیہ السلام نے فرمایا جے دنیا تو ٹر جانو جمعے والے دن ماں دی قبر تے باپ دی قبر تے حاضری دے کچھ نہ کرے صرف حاضری دے لے صرف انہاں دی قبر دی زیارت کرے. نبی کریم نے فرمایا وہ جڑا ایک نگاہ اپنے ماں تے باپ دی قبر چ دونوں چوں ایک نو یا دونوں نو ویکھنا نا اسے دا ویکھن دا صدقہ رب پچھلے ہفتے دے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے. یعنی دنیا تے بھی رحمت تے قبر چ ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے. یہ ضروری نہیں کہ ماں باپ ولی ہون تے خدمت کریے پھر ثواب ملدا ہے. ماں پہ گناہگار بھی ہون تے خدمت کر کے اوہی ثواب ملدا ہے جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ملدا ہے. کیونکہ انہاں دا معاملہ انہاں دے رب نال ہے. تیرے ماں باپ نے ماں باپ ولی ہون تے دعا کرن تے اولاد نو مرتبے ملدے نے تے اولاد ماں باپ گناہگار بھی ہون تے دعا کرن تے اولاد نو پھر بھی وہی مرتبے ملدے نے. کیونکہ ماں باپ بن کے انہاں دعا کرنی ہو تینوں کسے کو دعا کران دی ضرورت ہی نہیں. بس امی نو کہے امی جی دعا کرو ابو نو کہے ابو جی دعا کرو. میری ملت دے نوجوانوں تہاڈے حالیہ دے اندر تہاڈے قرب و جوار دے اندر کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے جد کو 10 مرلے دی کوٹھی ہے. جد کو 10 مرلے دی کوٹھی ہوئے بندہ امیر ہے تے وہ مائی کنی امیر ہے جد قدمہ تھلے رب دی ساری جنت ہے. اے زمین تے آسمان سارے کٹھے کر لے گے نا جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے روٹی ساڑے ابو دی پکاوے کپڑے ساڑے ابو دے پریس کرے قدم بھی دباوے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے. سچی دسیو وہ جیڑی مائی ایڈی امیر ہے جدیاں خدمتاں تے نوکریاں کر دیو بابا کنہ کو امیر ہوگے گا. تسی بولے نہیں سبحان اللہ یار. وہ جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو شان ہے. نبی کریم نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھ دیتی پر جدو بابے دی باری آئی تے رسول کریم نے فرمایا کہ جنت دا درمیانی دروازہ باپ ہے مین گیٹ. 8 دروازے نے جنت دے پر جڑا مین گیٹ ہے نا حضور نے فرمایا تیرا باپ ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جری احادیث لکھی ہے انہوں دا مفہوم سنا رہے ہیں. فرمایا جے ماں دے قدمہ والی جنت تے جانا ہی تے ابو والے بوے دا خیال رکھیا. الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. پورے قرآن دے اندر رب نے ماں دیاں شانہ بڑیاں بیان کیتیاں باپ دے نال کٹھی شان بھی بیان کیتی تے ماں دی علیحدہ شان بھی رب نے قرآن چ بیان کیتی ہے. پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے سورۃ البلد دے اندر ارشاد فرمایا ووالدین وما ولد. اللہ فرماتا میں نو قسم باپ دی. عرض کی تھی لم یلد ولم یولد شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسموں کی دیاں چکنا. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ادھر رب بھی حیا کردہ ہے. اس باپ دا حیا کری ادھر رب بھی حیا کردہ. پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے. اللہ سارے دے نصیب بچ کرے تے بار بار کرے. کسے بھی حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے حج کیتا جے
کوئی سرٹیفکیٹ، کوئی گارنٹی، کوئی سند کہ جاؤ حاجی صاحب حج قبول ہے تو انہوں سعودی عرب والے دے کے بھیجی، انہاں کیا نہیں حج قبول ہے کہ نہیں، ادھا کوئی گارنٹی نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، کوئی سند نہیں، رب نو پتہ قبول ہے کہ نہیں۔ پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا گارنٹی لے لے، سویرے اٹھ کے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ میری ملت دے نوجوانوں اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیو تے رب قبول حج دا ثواب دیندا ہے۔ کسی صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا 2 واری 3 واری ویکھے، فرمایا 3 حجاں دا ثواب۔ بارو آواز ہے سونے جڑا 4 واری ویکھے، فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ کون ہے دیوالی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ اے کسے نوجوان دا دل کرے سویرے اٹھ کے میں ویکھا جو میرا رب راضی ہے کہ ناراض ہے، فرمایا اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ گرامی قدر رسول کریم علیہ السلام نے ماں تے باپ نے شانہ عطا کیتیاں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک بابا نا میرے نبی دی بارگاہ چایا، توجہ ہے سارے دی بھائی، تسی بولے ہی نہیں سبحان اللہ یار، میں نے پتہ مست ہو گئے ہو، عظمت ماں باپ دیئے سارے نو اپنے ماں باپ یاد ہوندے نے، اور میں تے جدوں بھی ماں دا ذکر یا باپ دا چھڑے میں وڈیرے وڈیرے بابے روندے ویکھے نے، جی میں 6 مہینے دے بچے نو ماں دی لوڑے نا، 90 سال دے بابے نو ہی اونجی ماں دی لوڑے۔ میں اکثر واقعہ سنانا، میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے، انہاں درہ حضرت مولانا محمد یوسف سیالکوٹی، آپ فرماندے نے جلسہ کے لوگ میرا اشتہاراں تے نام لکھ دے تے میرے نام دے نام لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، ایڈا لمبا نام لکھ دے نے لوگ، پر کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر ادھی رات ویلے جدو جلسہ مکا کے گھر جاواں تے بڈیری جی ماں سوتی ہوندی، ماں جاگدی ہوندی تے پتر سوتے ہوندے، جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز ہوندی ہے جوس با آگے، لوگ کہندے نے حضرت صاحب، حضور، علامہ صاحب، پیر صاحب، پر ماں کی کہندی ہے یوسف نہیں کہندی، یوسفہ بھی نہیں کہندی، پنجابی سادی انپڑھ ماں پر کی کہندی ہے جوس با آگے۔ فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی، کلیجی ٹھنڈ پا دیتی ہے۔ تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہنے والے لکھاں ہونگے، پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بولا دیئے نا، اے ماں ٹوٹ گئی تے رات نو رویا کریں گا، کوئی اونج بلاوے جی میں میری امی بولا دی، کوئی اونج بلاوے جی میں ابو جی بولا دے سن۔ نوجوانوں کون ہے دیوالی دی بارگاہ چک نوجوان آیا تے کہنے لگے یا رسول اللہ میں تواڈی عدالت چک مقدمہ لے کے آیا، حضور نے فرمایا بیٹا بیان کرو۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ میرے نبی نے حیرانگی نال ویکھیا کہ میں تے انہاں نو باپ دا ادب سکھانا آیا تے ای مینوں باپ دی شکایت سکھانا آ گئے۔ حضور نے فرمایا جی سناؤ۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہوگی، میری بیوی بچے نے تے میں جڑی کمائی کرنا نا اس کمائی جو ابو جی تھوڑا جا حصہ پیسے اندر رکھ لیندے نے تے میں اپنی اولاد پالاں کہ ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے؟ ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، انہیں عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور نہ دا گاؤں ہے تے دے بڑے وڈیرے جے بابا جی اے دے ابو نو میں جاننا۔ حضور نے فرمایا بلا کے لے آؤ۔ اس صحابی گئے جا کے دروازہ کھڑکائے تے وڈیرے جے بابا جی لاٹھی ٹیک دے، کمر جھوکی، پسینہ پہ وگے، ہاتھ کم دے۔ بابا جی باہر آکے کہنے لگے جی تسی کون ہو؟ آکھیا بابا جی تو انو مدینے کملی والے پہ بلان دے ہیں۔ عمرے دا ٹکٹ نکلے نا کسی دا حج دی درخواست منظور ہے تو تساں ویکھیا ہونا او بندہ روندا ہے، انہوں پوچھے کیوں روندا ہے تے کہندا خوشی نہ رونا، مینوں کملی والے بلائے۔
15 صدیاں بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے وہ دے انہیں چاہنے کہ جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے انہوں حضور کملی والے پہ بلا دینے انہوں کنے کو چاہ چڑھے ہوں گے پنجابی زبان سے کہا باندھا بچہ بابا نا لاٹھی ٹیک دا مدینے والٹور پیا نالے روے تے نالے گلیاں چاہ کے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے بابا مدینہ دی گلیاں چروندہ آیا تے آکے مسجد نبی تے دروازے چا کھلو کے تے رو کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی علیہ السلام کہہ کے بابے نو قریب بلایا بابا آکے تے رون لگ پیا کہنے لگا کملی والے انہیں رواں تو صدقے یہ تو تیرا پیغام جاوے سونا میں حاضر ہاں تو سب بلایا میں حاضر ہو گیا یا رسول اللہ حکم کرو سید عالم نے اس نوجوان والی اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان تو ہڈک ہی لگ دے وہ نوجوانوں دل تے ہاتھ رکھ کے میری گل سنے ہو بابے نے نوجوانوں ویکھیا تے رو پیا تے رو کے کہنے لگا سونیا اے میری جان ہے یہ میری جان ہے حضور نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد کی بارگاہ چ لگائی ہے بابا ٹاواں مار کے رو پیا اج نبی کریم تے بابے دے درمیان اے مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین علیہ السلام آگے تے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ فیصلہ اور مقدمہ بعد وچ سنو اے بابے نے جدوں مدینے تو ہاڈا پیغام گیا تے مدینے والا آیا تے رستے چ نے نا اپنے پتر دے غم چ کو عربی دے شعر پڑھے نے اس بابے نو کہو او عربی دے شعر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو عربی دے کو شعر پتر دے غم وچ پڑھے او تے سنا بابا رو کے کہنے لگا سونیا تے نونا دی بھی خبر ہو گئی ہے او شعر تے جے میرے کناں نے بھی نہیں سنے میں تو دل سے دکھڑے رکھے فرمایا بابا جی سناؤ نوجوانوں حدیث پاک کے چاندہ کہ بابے نے رو کے جدو او شعر سنائے نا انہاں شعراں چ بابے نے مفہوم کی سنایا او سنو بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی کعبے دے پردے پھڑ کے عرضہ کرتا رہا یا اللہ میں نو پتر دے دے کرتا رہا یا اللہ میں نو بیٹا دے دے عرضہ کرتا رہا یا اللہ میں نے کبار سے عطا کر دے میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڑی ہوں دی اے سکھ پتران دی بھائی ڈاڑی ہوں دی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ اے کر کرے عذر بہانے عرض کردہ کملی والے اللہ نے منوں بیٹا عطا کر دیتا انہوں پہلی بار میں اپنی گود جو کے بیکھے آؤ سونے دنیا تے ہوں دیا میری جان بن گیا ساری ساری رات دے سرانے بے کے گزار دارے آؤ کہنے لگا کملی والے آؤ اے روندہ سی میں روندہ ساؤ اے حسدہ سی میں حسدہ ساؤ انہیں کدے بیمارے ہو جانا اے دے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ کہنے لگا کملی والے آؤ اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے انہوں کدیاں تے اٹھا کے میں نے سارا دن سیران کراندہ رہے آؤ اپنے منہ چو لکمے نکال کے میں دے منہ چو ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے آگے دنیا تے آکے میری جان بن گیا سونیا ویلا بھی آگے آؤ اے دی کمر فدی ہو گئی میری کمر جھک گئی اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دے تے جوانی دی بہارے آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو ویلا آ گیا جوانے ہو کہ میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کر دائے عرض کی تھی کملی والے دسو میرے پتر نو کی شکایت ہے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہتا ہے میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ مگیا کرے نبی کریم نے نہ فرمایا بابا چیخ مار کے رو پہ آؤ عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے
عرض کردہ سونیا میں دی کمائی کی کرنی ہے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بھیجے آج عرض کی تھی سونیا بڑیرا ہو گیا مینوں دھیاں ملنوں دیاں نے میریاں بہنا ملنوں دیاں نے جدو تک کماندہ رہے ہیں کچھ نہ کچھ بیٹیاں نو دیندہ رہے ہیں عرض کی تھی کملی والیا کمان جو کبھی نہیں رہے آؤ سونیا ہاتھ کمب دینے اج جدو بیٹیاں ملنے ہو دیاں نے بہنا ملنے ہو دیاں نے سونیا انہاں نو خالی بیجنو دل نہیں کردہ جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دیکھنو تھوڑے پیسے لے کے اپنیاں بیٹیاں نو دے دینا بہنا نو دے دینا نالے رو کے کہن لگا کملی والے آؤ جے تسی فرما دے ہو آج تو بعد دے کلو میں کچھ نہیں لوا گا انہاں کہہ کے بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اپنی جگہ تے اٹھ کے آ کے میرے آقا نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے آؤ سن محمدی عدالت فیصلہ آؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا آئی میرا فیصلہ جی میں تو اس بابے دائیں تیری کمائی بھی تیرے بابے دی میری ملت دے نوجوانوں تسی تے آپ اپنے باپ دا حصہ ہو وہ کون ہے جڑا اپنے باپ دا حصہ نکالے تے آکھیا بجیا میری تنخواہ چو تو ہڑا حصہ نہیں تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں تو ماں دی بھی بڑی عظمت ہے کہ رسول کریم نے باپ نو بھی پیچھے نہیں رکھیا تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تو ہاڈا رب میں تو ہاڈا پالن ہار میں تو ہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جو میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑے سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو حسن رفیق نے اپنے بزرگاں دے اسال ثواب واسطے اس محفل دا انعقاد کیتا تو کیا انہوں نے اپنے بزرگاں تے احسان کیتا ہے ہرگز نہیں اولاد اپنے ماں باپ دے قدم دبا کے انہاں دا علاج معالجہ کرا کے انہاں دا خیال کر کے ایک ہوئے کہ میں امی ابو تواڈے تے احسان کیتا ہے ہرگز نہیں اور کیا اولاد اپنے ماں باپ کے کوئی احسان وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جدہ تقاضا رب تعالیٰ ساڑھے کل کر دے والدین واسطے ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے بٹھا کے کعبے دا طواف پہ کرے اس نوجوان نو کسے دسیا کہ اے بابا جی جڑے تینا طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نبی کریم دے چچا زاد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے مسئلہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر گیا تے میری ماں نے فرما بیٹا میرا دل کردہ میں طواف کعبہ کر کے آواں تو میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے عرب دے گرم پتھراں تے 6 میل چل کے آیا اتنے شدید گرم پتھر کہ اگر گوشت کا ٹکڑا بھی رکھیے تو بھی کباب بن جائے پاؤں چھالے بن گئے 6 میل پتھر تے چل کے آیا کعبے دا طواف بھی کندھے تے کروا رہا سوال یہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہا فرمایا سن میرا فتوہ تینوں جنم دے ماں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحے چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن چ تیری ماں نے جڑا تینوں دودھ پلایا اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ بھی انسان کدے ادا نہیں کر سکدا پھر انہاں تے احسان کس طرح کرے قرآن اللہ کیوں فرما رہے ہیں اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو در اصل قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے
عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دے باپ دینے۔ اللہ فرماتا جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے، ان احسانہ دے بدلے جو تو بھی احسان کر، کہ احسان کر کے احسان جتلاوی نہ، کیونکہ تیرا اج کوئی احسان نہیں، تو تے اپنے ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ انہاں دا بدلہ پورا ہونا تے نہ کوئی تیرا احسان اپنے ماں باپ تے ہونا۔